الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا صدق اللہ مولانا العظیم احباب مکرم سامعین محترم، آج جمادی الاولیٰ دی 9 تاریخ ہے سن 1442 ہجری اور 25 دسمبر سن 2020 اور 2020 دی بھی سمجھو کہانی ختم۔ اج آخری جمعہ سن 2020 دا، یعنی جمعے آج ختم ہو گئے اور سال انشاءاللہ جمعرات نو ختم ہو جائے گا، اور آئندہ جمعہ انشاءاللہ الرحمن 2021 سن دا پہلا جمعہ ہوئے گا۔ تو گزشتہ 2 جمعہ تو نماز دا عنوان خطبات جمعہ دے اندر زیر بحث ہے، اور اج اس عنوان تے تیسرا اور آخری جمعہ ہے۔
اور جتنا یہ اہم مضمون ہے اتنا ہی یہ وقت طلب بھی ہے، یعنی وقت مانگدا ہے کہ مینوں کھلے وقت کھلے ٹائم بیان کیتا جائے۔ بے شک 3 خطبات جمعہ اج اس موضوع تے پورے ہو جان گے، لیکن پھر بھی یہ موضوع جڑا ہے وہ پائے تکمیل تک جس طرح پہنچنا چاہیے سی اس طرح نہیں پہنچ سکیا۔ تو میری دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سب نو پکا سچا نمازی بنائے۔ گزشتہ جمعے نبی اکرم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جس فرمان تے خطبے دا اینڈ ہویا سی کہ او پیغمبر کہ جن نے ساری زندگی کسے تو نفرت نہیں کیتی، رحمت للعالمین پیغمبر، رعوف یعنی شفقت کرنے والا، نرمی کرنے والا پیغمبر، رحیم رحم کرنے والا، اور پھر فرمایا ایک مقام تے عزیز علیہ ما انتم، تانوں جڑیاں مشقتاں پہنچ دیاں نے اونا مشقتاں دا پار او دا درد میرے مصطفیٰ نو محسوس ہوندا ہے۔ ایسا پیغمبر، حریص پیغمبر، ساڈے بارے جنت دیاں ہرساں رکھن والا، انیاں صفتاں والا پیغمبر کہندا ہے کہ میرا دل چاہتا ہے کہ میں اپنے مسلے تے امام کسے ہور نو بنا جاواں تے اونا لوکاں دے گھر جاواں کہ جڑے نماز گھر وچ پڑھدے نے، تے گھر وچ نماز پڑھن والیاں دے گھراں نو اگر مینوں عورتاں اور بچیاں دا خطرہ نہ ہوئے تے میں اونا دے گھراں نو اگ لا کے رکھ دیاں۔ اے نماز دی اہمیت دا ایک ثبوت میرے مصطفیٰ نے دیتا ہے، اور اے دی اہمیت دی وضاحت انہاں لفظاں نال میرے آقا نے فرمائی۔ قرآن کریم دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک نقشہ بیان فرمایا ہے، 29واں پارہ ہے سورۃ المدثر، کہ جدو جنتی اللہ دے فیصلے دے مطابق جنت جا چکے ہون گے اور جہنمی اللہ دے فیصلے دے مطابق جہنم میں جا چکے ہون گے، تے جنتی اللہ نو کہن گے یا اللہ ساڑے محلے دے اندر، ساڑی گلی دے اندر، ساڑی کاندھ نال کاندھ سانجی ایک بندہ رہندا سی، تے اللہ وہ بندہ سانو جنت نظر نہیں آیا، واوا کٹھے بہ کے کھاندے پیندے ساں، گلاں باتاں کردے ساں، بہن کھلون واوا سی ساڈا، تے اج جنت اس بندے نال میری ملاقات نہیں ہوئی، یا اللہ ساڑی ملاقات ہی انہاں نال کرا دے۔ اللہ تعالیٰ جنتیاں نو حکم دین گے بھی جنتیو تسی نا جنتاں دے اچیاں اچیاں چباریاں وچ بالا خانیاں وچ چڑھ جاؤ تے میں اونا جہنمیاں دا تواڈے نال رابطہ کرا دینا جنہاں نال تسی ملنا چاہندے ہو۔ تو جنتی لوگ جہنمیاں نال رابطہ کرن گے، ان سمجھو کہ ایک پردے وچ کھلو کے اونا دے تے جہنم دے درمیان، اونا نو جہنم دی آگ نہیں پہنچے گی اور اونا جہنمیاں نو جنت اللہ کوئی سکون نہیں پہنچے گا۔ تو اللہ ذوالجلال والاکرام ملاقات کروان گے۔ حدیث چاہتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے روحاں واسطے 2 ٹھکانے مقرر کیتے نے، جے نیک روح ہے وہ بندے دے جسم وچوں نکل دیاں سار
ایک 7 آسماناں تو اتنے نیک روحاں دا دفتر ہے جنہوں علیین کیا جاندہ ہے، اس دفتر چلی جاندی ہے۔ اور اگر روح بد ہے، خبیثہ روح ہے، تو 7 زمیناں دے تھلے ایک دفتر ہے جتھے بریاں روحاں جاندیاں نے، اس دفتر دا نام سجین ہے۔ اس سجین نامی جگہ دے اندر وہ روحاں چلیاں جاندیاں نے۔ تو حدیث چاہتا ہے کہ جدو روحاں کچھ آپس دے اندر ملدیاں نے نا، آلہ روحاں علیین والیاں نیک لوکاں دیاں روحاں، تو ایک بندہ دوسرے بندے دے بارے پوچھدا ہے، یار وہ فلانا بندہ میں جدو فوت ہویا او زندہ سی، تے سنا پھر او دا کی حال ہے؟ اے روحاں آپس دے اندر گلاں کر دیاں ہن کس شکل وچ کر دیاں نے اے اللہ نو پتہ ہے، سانو نہیں پتہ۔ روحاں آپس جنتی روحاں گلاں کر دیاں نے بھی فلانا بندہ میرے تو پہلا زندہ سی، میں جدو فوت ہویا وہ زندہ سی، تے تو ہونے آیا ہے، تے اس بندے دا کی حال ہے؟ وہ آندا ہے میرے تو تے وہ 2 سال ہو گئے نے، میرے تو پہلا دا فوت ہو گیا ہے۔ تے حدیث چاہتا ہے پھر روحاں آپس افسوس کر دیاں نے کہ جیڑا تیرے تو 2 سال پہلا فوت ہو کے بھی ادھر جنت والے پاسے نہیں نہ آیا، وہ لگتا ہے پھر کسی اور پاسے چلا گیا۔ تے اس پاسے تو اللہ سانو سارے نو بچا کے رکھے۔ تو فرمایا جنتی اپنے چوباریاں میں بالا خانیاں میں چڑھ کے تے جہنمیاں نال مخاطب نے۔ فرمایا فی جنات یتساءلون سبحان عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ۔ سبحان اللہ فرماتے نے جنتی جنت دے اندر سوال کرنگے مجرم لوکاں کولوں، فی جنات یتساءلون، جنت دے اندر سوال کرنگے عن المجرمین، مجرم لوکاں کولوں، ما سلککم فی سقر، تو آنو اس سقر نامی جہنم دے طبقے دے اندر کیڑی شے لے کے آئی؟ جہنم دے 7 طبقے نے، کنے؟ جہیم، حاویہ، حطامہ، سقر، لظا، ویل، یعنی جہنم دے جڑے 7 طبقات نے نا، اونا 7 طبقیاں دے اندر ایک طبقہ ہے جس دا نام ہے سقر، اور اس طبقے دی وضاحت مفسرین کرام نے انج بیان فرمائی کہ او جڑی سقر نامی جہنم دی آگ ہے نا، سقر نامی جڑا طبقہ ہے جہنم دا، اس طبقے دے اندر لواحت للبشر، چمڑا جڑا ہے نا انسان دا چمڑا، او سقر نامی آگ انسان دا چمڑا کھل چٹ جائے گی۔ اللہ اکبر۔ تو اے سقر نامی طبقے دے اندر تو انہوں کیڑی شے لے کے، اچھا اور اس طبقے دی ایک خاصیت ہے، سورہ مدثر پڑھیے تے اللہ فرماندے نے علیہا 19 اس سقر نامی طبقے تے 19 فرشتے پہرے دار کھڑے ہونگے۔ کنے؟ علیہا 19 19 فرشتے کھڑے ہونگے۔ تو جنتی پوچھنگے ما سلککم فی سقر، اوہ جہنمیوں اے دسو توانو جہنم میں کیڑی شے لے کے آئی؟
کٹھے کے علاقے دے اندر رہندے ساں دن ساڈے کٹھے گزریا کردے سن راتاں ساڈیاں کٹھیاں گزریا کردیاں سن ایک علاقے دے مقیم ساں لیکن اسی جنت دے اندر تے تسی جہنم دے اندر وجہ کیے کہن گے واقعی گلاں تیریاں ٹھیک نے رہندے تے کٹھے ساں محلہ بھی کو سی علاقہ بھی کوئی سی ساڈی گلی بھی کوئی سی پر ساڈا قصور ہے ساڈے تے تواڈے اندر جڑا فرق ہے تانوں جڑی شے جنت لے کے آئی ہے وہ اے ہے سانوں جڑی شے جہنم لے کے آئی ہے وہ اے ہے وہ کیڑی شے وے کہن گے قالو لم نک من المصلین ساڈا قصور ہے وے کہ اسی نماز نہیں ساں پڑھ دے اللہ اکبر ایک جرم ہے ساڈا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی اتانا الیقین فما تنفعهم شفاعت الشافعین فما لهم عن التذکرۃ معرضین کی کہندے نے پہلا ساڈا قصور ہے اسی نماز نہیں سا پڑھیا کر دے تے دوسرا جرم ہے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ آپ تے رج کے کھاندے ساں کدے غریباں تے ماڑیاں نو کھوان دا خیال ہی نہیں سی آیا معلوم ہوتا ہے اللہ دا حق نہ ادا کرنا جتھے جرم ہے اتھے حقوق العباد دے اندر کوتاہی کرنا بھی جرم ہے اے جڑے دو اپنے جرم دس دینے نا جہنمی ایک جرم حقوق اللہ نو پامال کرن دا اور دوسرا جرم حقوق العباد نو پامال کرن دا کی اسی مسکیناں نو غریباں نو ماڑیاں نو کمزوراں نو محتاجاں نو ناداراں نو بے کساں نو بے بساں نو کھانا نہیں سا کھوایا کر دے کدی انہاں دی مدد کرن دا خیال ہی نہیں سی آیا اللہ اکبر وَكُنَّا نَخُوضُ اے ہور اپنا جرم دسن لگے نے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی تے جناب کھیڑن والیاں دے نال کھیڑ کے راضی ہو کے کھیل تماشے دے اندر ساری زندگی گزار دیتی کدی نیک کم دا خیال نہیں آیا نال دی مسجد دے اندر درس قرآن ہے اسی تے اپنے گھر دے اندر تاش دی محفل لا کے بیٹھے ہوندے سا نال دی مسجد دے اندر جمعے دا ٹائم ہے اسی تے موبائل تے گیماں کھیڑ دے ہوندے سا نال دی مسجد دے اندر نماز دا ٹائم ہے اسی تے جناب فیس بک چلان دے ہوندے سا نال دی مسجد دے اندر کوئی جناب نیک گل سنان واسطے اللہ دا بندہ کوئی آیا ہویا ہے اسی تے جناب اپنے گھر دے اندر یا سٹیڈیم دے اندر جا کے کرکٹ میچ کھیڈیا کر دے ساں وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اور اسی قیامت دے دن نو چٹھلایا کر دے ساں ضروری نہیں کوئی اپنی زبان تو اس چیز دا انکار کرے بھی قیامت نہیں ہونی ایک گل میری ذہن وچ رکھ لیا جی کوئی بندہ ضروری نہیں کہ کوئی انکار زبانی کرے سدھا آکھے بھی قیامت نہیں ہونی بندے دے اعمال اس قسم دے ہون کے او دے اعمال تو ہی پتہ لگے کہ انہوں قیامت یاد نہیں اے ہے قیامت نو چٹھلانا بندے دے اعمال ہی ایسے ہو جان کہ انہوں قیامت دا ڈر ہی نہیں مرن دا فکر ہی نہیں جی میں ایک اللہ والا رونا رو گیا ہے
کہ کہے قرآن نہ نال خدا دے شرک کماؤ کوئی اے پھر بھی وڑن شرک دی کچھی مار خدا دی ہوئی کہے قرآن کے بیویاں اپنیاں گھراں دے وچ بٹھاؤ اے پھر بھی کھلی چھٹی دیون تسی جاؤ ٹر پھر آؤ اوے کہے قرآن زنا نہیں کرنا تے رب سچے تھی ڈرنا اے آکھنے اساں کرنا ہی کرنا یاد نہ رہ گیا مرنا ایک بندہ زبانی نہیں کہندا کہ میں نہیں مرنا زبانی نہیں کہندا قیامت نہیں آنی لیکن شراب بھی نہیں چھڑدا معلوم ہوندا ہے انہیں قیامت نو جھٹلایا ہے ایک بندہ زبانی نہیں کہندا قیامت نہیں آنی لیکن زنا دا عادی ہے وہ چھڈن والے پاسے آوندا ہی نہیں انہیں قیامت نو جھٹلایا ہے اے اپنا قصور دسن گے اللہ اینا مشاغل دے اندر اسی گم رہ نمازاں چھڑ دے رہ یتیمہ مسکینہ تو روح گردانی کر دے رہ اور کھیل تماشا کر دے رہ اور قیامت دے دن نو جھٹلان دے رہ ایسے حالت دے اندر حتی اتانا الیقین اسی اینا کمانو ہی لگے رہے اسے حالت وچ ساڑھے کول موت آ گئی اللہ اکبر پھر اللہ فرماندے نے فما تنفعہم شفاعت الشافعین یہ بے نماز نو وعید سنائیے ہون اے دے حق کوئی بندہ سفارش بھی کرے اینو کسے دی سفارش کوئی فائدہ نہیں دے سکتی فما لہم ان التذکرۃ مورزین اے او لوگ نے کہ جنہاں نو نصیحت کیتی جاندی سی نا تے اے منہ پھیر جاندے سن آج بھی ساڑھے معاشرے دے اندر ایسے بندے ہیں کہ نہیں او مولویاں دا تے کام میں جمعہ پڑھانا میرے بھائی ساڑھا کام جمعہ پڑھانا ہے بے شک کوئی شک نہیں اسی اس کام تے فخر کرنے ہیں پر تیرا بھی تے کام سننا ہے نا ساڑھا کام دیواراں نو سنانا تے نہیں نا اور جو ساڑھا سنان والیاں اور سنن والیاں دا سانجا کام میں وہ اے وے کہ سنا کے نصیحت حاصل کرنا اللہ اکبر فما لہم ان التذکرۃ مورزین اے تے منہ پھیر جاندے سن نصیحت دی گل سن کے منہ پھیر جاندے سن آج کوئی اینا دی سفارش بھی کرے تے اینا دے حق سفارش کسے دی قبول نہیں ہوئے گی اینا نو کسے دی سفارش فائدہ نہیں دے سکے گی قیامت دا دن ہوئے گا حشر دے میدان دے اندر ساری اولاد آدم کٹھی ہوئے گی تے فرشتہ ایک آواز دے گا کہ تواڈے وچوں جیڑا جیڑا بندہ جیڑے جیڑے معبود دی پوجا کردا سی جاؤ اپنے اپنے معبود دے پیچھے چلے جاؤ حدیث چاہندا ہے مسلمان بھی پھر سورج دے پجاری بھی چند دے پجاری بھی اگ دے پجاری بھی ستاریاں دے پجاری بھی قبراں شجراں حجراں سب ہر چیز نو اپنا معبود بنان والے اوتھے کھڑے ہون گے ایک فرشتہ آواز دے گا جدی تسی عبادت کر دے سو جاؤ اپنے اس معبود دے پیچھے چلے جاؤ سارے اپنے اپنے معبود دے پیچھے چلے جان گے ستاریاں نو پوجن والے ستاریاں دے ہمراہ ہو جان گے چاند دے پجاری چاند دے ہمراہ ہو جان گے سورج دے پجاری سورج دے ہمراہ ہو جان گے پتھراں نو پوجن والے اونا دے ہمراہ ہو جان گے تے کچھ لوکی اوتھے ہی کھڑے رہ جان گے کچھ لوکی اوتھے کھلوتے رہ جان گے اللہ اکبر اج اصل کچھ
गले नूं तकलीफ है, तुसी भी शायद महसूस करते होवोगे भी सफ़र लम्मा है तो गड्डी बड़ी मट्ठी चलती है पई, लेकिन कोई गल नहीं, किसी वेले मट्ठी भी चलनी चाहिए हैं जी। अल्लाह अकबर। तो कुछ लोग उत्थे खड़े रह जाणगे ते जदों वो लोग खलोते रह जाणगे ते उन्हां नूं भी फरिश्ता बोलेगा भी तुसी क्यों नहीं जांदे, तुसी क्यों नहीं जांदे। ये आखणगे बई असी ते साडा जिहड़ा माबूद है वो सानू नज़र ही नहीं पिया आउंदा, असी किदे अल जाइए। साडा माबूद सानू दिसदा ही नहीं पिया, असी किदे नाल जाइए। जदों इन्नी गल कहणगे, हदीस सियासिता दी है, मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, जदों ये गल कहणगे कि सानू ते साडा माबूद नज़र ही नहीं पिया आउंदा, असी किदे पिछे जाइए, ते इन्नी गल सुन के अल्लाह फिर अपनी पिंडली तो पर्दा हटा देणगे। अल्लाह दी पिंडली। लेकिन एक चीज़ मेरे तुहाडे ज़हन नशीन रखण वाली है, अल्लाह दी पिंडली नूं असी किसी इंसान दी पिंडली नाल तशबीह नहीं दे सकते कि अल्लाह दी ज़ात साढ़े मतलब ज़हन दे मुताबिक सब तो वड्डी ज़ात है। असी सोचीए भी किहड़ा बंदा जिहड़ा सब तो वड्डा साडी नज़र च पहलवान है, मोटा ताज़ा बंदा, असी उहदे वर्गी समझीए, शायद रब दी पिंडली औंजदी होवेगी, फलाने पहलवान वर्गी, फलां मोटे ताज़े मास वाले चंगे ठुल्ले बंदे वर्गी रब दी पिंडली होवेगी। ना ना, असी अल्लाह दी पिंडली नूं किसी दी पिंडली दुनियावी पिंडली नाल तशबीह नहीं दे सकते। अल्लाह ने आख्या मेरी पिंडली है, साडा इन्ना कोई ईमान होना चाहिए पिंडली है। अल्लाह ने नहीं दस्या किवें दी है, साडा ईमान होना चाहिए बस उवें दी है जिवें दी अल्लाह दी शान दे लायक है। किवें दी है? जिवें दी अल्लाह दी शान दे, कमा यली को बिशान ही, जैसे उसकी शान के लायक है। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल वाल इकराम दे जिस्मानी आज़ाद जेड़े जेड़े रब ने दसे ने, उन्हां तो इनकार नहीं, उन्हां तो इनकार भी कुफर है। को जानते ने अल्लाह दी कैफियत, अल्लाह दा कोई तसव्वुर होना ही नहीं चाहिए। नहीं नहीं, जेड़े जेड़े आज़ा अपने रब ने दसे ने कुरान और हदीस उन्हां आज़ा ते ईमान रखना ईमान दी निशानी है। अल्लाह ने दसिया मेरा चेहरा है, वजहुल्लाह आउंदा है कि नहीं लफज, तो फिर मालूम हुंदा कि अल्लाह दा चेहरा भी है वे। फिर यदुल्लाह, अल्लाह दे हथ, अल्लाह दे हथ भी है ने, सानू मनना पैना कि है ने। इत्थे पिंडली का जिक्र आ गया, अल्लाह दी पिंडली भी है। फिर अल्लाह अकबर, हदीस चाहता है जदों जन्नत दे अंदर जन्नती आ जाणगे ना सारे, तो जन्नत अजे भी कुछ इंज लगेगा कि जिवें जगह खाली खाली लगती है, तो उस जन्नत च अल्लाह फिर अपना पैर रखणगे, अपना पैर रखणगे तो जन्नत च बरकत हो जाएगी। इंज लगेगा जिवें पुर हो गई है सारी जन्नत। मालूम होंदा अल्लाह दे पैर भी है ने। अल्लाह अकबर। तो अल्लाह जुल जलाल वाल इकराम पिंडली नंगी करनगे। जदों पिंडली नंगी करनगे, हुण फरिश्ता आवाज़ देवेगा, वही अल्लाह ने अपनी पिंडली जाहिर की है, जिन्हें जिन्हें दीदार करना है वो सजदे पै जाओ। जिन्हें जिन्हें अल्लाह नू वेखना है, रहमान मस्जिद आलियो रहमान नू वेखना है कि नहीं? बोलो तो सही। मालूम पता है मैनू प्रोग्राम तुहाडा मट्ठा नहीं, इंशाअल्लाह हर बंदा वेखना चाहता है, बस आवाज़ां मट्ठियां ने। क्यों भी रब नू वेखण दा इरादा है ना सारियां दा, इंशाअल्लाह। अल्लाह नू वेखना है, अल्लाह दा दीदार करना है, इन्हां अखां नाल करना है। और सोने पाक पैगंबर ने फरमाया, जिवें तुसी दुनिया ते चंद सूरज नू वेखण लग्या कोई तकलीफ महसूस नहीं करते, इवें तुसी रब नू बगैर तकलीफ तो बगैर मुशक्कत तो वेखोगे। अल्लाह अकबर। वही जिदे सामने क्याम करने, जिदे वास्ते रकू करने,
ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਸਜਦੇ ਕਰਨੇ ਆ, ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨੇ ਆ, ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਪਰ ਉਹਦੇ ਅੱਗੇ ਰੋਨੇ ਆ, ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਹਾੜੇ ਪਾਨੇ ਆ, ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਗਿੜਗਿੜਾਨੇ ਆ, ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਮੰਨਤਾਂ ਮਨੌਤੀਆਂ ਮੰਨਨੇ ਆ। ਜਦੋਂ ਉਹ ਇਬਾਦਤਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਤੇ ਮਹਿਵਰ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੋਵੇਗਾ, ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਲਓ ਕਿੰਨਾ ਮਜ਼ਾ ਹੋਵੇਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। تو اللہ ذو الجلال والاکرام پنڈلی ننگی فرمان گے تے فرشتہ کہے گا ہن جنہیں ویکھنا ہے نا سجدے پہ جاؤ۔ ایتھوں تک تے ہے حدیث، اگے تسی اللہ دا قرآن سن لو، 29واں پارہ ہے سورۃ القلم۔ اللہ فرماتے ہیں یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارہم وترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون۔ فرمایا جس دن سجدے دی دعوت دیتی جائے گی، یوم یکشف عن ساق، اللہ کہتا ہے جس دن پنڈلی ظاہر کیتی جائے گی، وَيُدْعُونَ إِلَى السُّجُودِ تے سجدے دی دعوت دیتی جائے گی، فرمایا فَلَا يَسْتَطِيعُونَ۔ کچھ لوگ ایسے ہون گے جڑے سجدہ کرنا چاہن گے پر وہ سجدے دی طاقت ہی نہیں رکھ سکن گے۔ اس آیت دی تفسیر وچ مفسرین لکھ دے نے سجدہ کرنا چاہن گے لیکن انہاں دا لک تانبے نما چیز دا ہو جائے گا۔ فلا یستطیعون، او توفیق طاقت ہی نہیں رکھن گے سجدہ کرن دی۔ خاشعۃ ابصارہم، ڈر دی وجہ تو اونا دیاں اکھاں اتے ہی رہ جان گیاں، او ویکھ بھی نہیں سکن گے۔ وَتَرْحَقُهُمْ ذِلَّةٌ، اونا دے چہریاں تے ذلت چھائی ہوئے گی۔ وَقَدْ كَانُوا يُدْعُونَ إِلَى السُّجُودِ وَالِمُونَ۔ آواز آئے گی اور جدو توانو صحیح سلامت تسی ہوندے سو، کوئی عذر بھی نہیں ہوندا سی، کوئی تکلیف بھی نہیں سی ہوندی، اودو توانو سجدے وال بلایا جاندا سی، اودو تسی سجدہ کرنا نہیں سو چاندے، آج تسی کرنا چاندے ہو تے آج اسی کروانا ہی نہیں چاندے۔ اللہ اکبر۔ وَهُمْ سَالِمُونَ، تسی صحیح سو، تسی سلامت سو، سونے سو، آزاد تواڈے پورے سن۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن ایک سستی سی، ہڈ حرامی سی کہ جدی وجہ تو تسی سانو سجدہ کرن تیار نہیں سو ہوندے، تانوں نماز دی اہمیت تے فضیلت دا پتہ بھی ہوندا سی۔ میں نہیں سمجھدا کہ کوئی بندہ جڑا نماز تو کوتاہی کردا ہے انہوں نماز دی اہمیت دا نہیں پتہ۔ تقریباً اکثر بندیاں نو پتہ ہے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر سب تو پہلے حشر دے میدان وچ سب تو پہلے نماز دا حساب ہوئے گا۔ جے ایتھے میں ہاتھ کھڑے کراواں تے بہت تھوڑے بندے ہون گے جنہاں نوں نہیں پتہ ہونا، اکثر بیشتر سارے نو پتہ ہوئے گا لیکن نہیں پڑھتے، کوئی عذر نہیں۔ اللہ اکبر۔ تو فرمایا اودو تسی کرنا چاہندے سو، اودو تسی اسی کرانا چاہندے ساں، تسی نہیں سو کر دے، اج تسی کرنا بھی چاہو گے تے اساں کوئی نہیں کرن دینا۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف لے گئے۔ اللہ اکبر۔ کیا شان ہے میرے مصطفیٰ دی۔
اللہ نے اوتھے پہنچایا ہے جتھے کسے نبی دا تصور بھی نہیں پہنچ سکیا. اور لکھ دے نے استاد محترم صفا بن کے کھلوتے نبی سارے ویخ لے تو معراج والی رات دے نظارے ویخ لے. صفا بن کے کھلوتے نبی سارے ویخ لے تو معراج والی رات دے نظارے ویخ لے. سونا کھڑائی مسلے تے امام بن کے اوے آجا نبی دے دوارے تے غلام بن کے. کوٹ والیا کوٹ پا کے آجا اوے آجا نبی دے دوارے تے غلام بن کے. آجا نبی دے دوارے تے غلام بن کے. سچا دین دا مجاہد اسلام بن کے اوے آجا نبی دے دوارے تے غلام بن کے. ساڈا پیر صاحب معراج ساڈا مرشد صاحب معراج ساڈے آقا صاحب معراج نے اللہ نے 7 آسمانہ تو اتے بلا کے 70,000 نور دے حجابات حائل کر کے سونے نو اپنے نال ہم کلامی دا شرف عطا فرمایا ہے. اور اسے واسطے تے میں کیا کرنا کہ ہک نانو کو تور بلا رب گلاں کیتیاں پیار دیاں. ہک نانو کو تور بلا رب گلاں کیتیاں پیار دیاں. پر پہنچا میرے پیر دیاں نے 7 فلکاں تو پار دیاں. ہک نانو کو تور بلا رب گلاں کیتیاں پیار دیاں. اوے پہنچا میرے پیر دیاں نے 7 فلکاں تو پار دیاں. ہستیاں ساریاں رہ گئیاں تھلے ویکھو پارے ارار دیاں. اوتھے پہنچے جتھے کسے دی سوچ نہ پایا پھر آئے. سب نبیاں تھیں ود کے پایا مد نشان اچیر آئے. بن کونین دا سرور آیا پیر محمد میرا ہے. آکھو صلی اللہ VIP دا درجہ ملیا. VIP جان دے ہو نا تسی بھی سارے VIP ہو. اللہ تانوں خوش رکھے سارے انو. اللہ دے مہمان ہو نا اللہ دے گھر آ کے بیٹھے ہو. اونا لوکاں وال ویکھو نا جڑے ہن وی گندیاں محفلاں دی زینت بنے نے اونا لوکاں وال ویکھ کے پھر اپنے وال ویکھو پھر تانوں پتہ لگے گا واقعی تسی سارے VIP ہو. VIP دا درجہ ملیا میرے پیر پیارے نو. VIP دا درجہ ملیا میرے پیر پیارے نو. پروٹوکول دتا 7 فلکی رب محبوب سہارے نو. ہائی لیول دیاں عزتاں ملیاں ہائی لیول دیاں عزتاں ملیاں. ویکھو راج دلارے نو 1 to 1 ملاقات دا بخشیا رب نے شرف گھنیرائے. سب نبیاں تھیں ود کے پایا مد نشان اچیر آئے. بن کونین دا سرور آیا پیر محمد میرا ہے. اللہ نے میرے پیغمبر سونے نو سیراں کرائیاں زمین دیاں پھر 7 آسمانہ دیاں سیراں کرائیاں. آپ فرماندے نے میں جدو پہلے آسمان تے گیا اللہ ذوالجلال والاکرام نے مینوں جتھے آدم علیہ السلام نال ملایا
उत्थे मेरे रब ने कुछ मैनू ऐसियां चीज़ां वखाइयां जेड़ियां इबरतनाक ने। उस पहले आसमान ते अल्लाह ने मैनू जनतियां दियां जजावां भी वखाइयां, उस आसमान ते बुरियां लोकां दियां सजावां भी वखाइयां। आप फरमांदे ने मैं आसमाना ते एक महल वेखिया, उस महल दे बाहरले पासे एक लौंडी वुजू कर रही सी। आप फरमांदे ने मैं जिबरील नू पुछया जिबरील आ महल किदा है? ते जिबरील ने अगों उस लौंडी नू पुछया बीबी ए जिदे महल दे बाहर तू वुजू कर रही है महल किदा है? ते लौंडी कहंदी है सरकार ए तुहाडे उम्मती उमर इब्ने खत्ताब दा महल है। अल्लाह अकबर। ते सजावां भी वेखियां। फरमाया मैं एक टब्बर वेख्या, एक कौम वेखी, एक गरोह वेख्या, फरिश्तियां ने लिटाया ते बड़े बड़े पत्थरां नाल उन्हां दा सिर कुचलन डै। बड़े बड़े पत्थरां नाल उन्हां दे सिरां नूं कुचलिया जा रहा है। सिर कुचले जांदे ने, कीमा कीमा बन जांदे ने, फिर थोड़ी देर तक ठीक हो जाते ने। जदों ठीक होंदे ने फिर फरिश्ता पत्थर मारदा है, वो सिर फिर फिस जाते ने, फिर ठीक हो जाते ने। अल्लाह अकबर। आप फरमांदे ने मैं जिबरील नू पुछया ऐ जिबरील दस ना ये केड़े बदनसीब बंदे ने? ते जिबरील कहंदा सोहणिया महबूबा ए ओ बंदे ने उन्हां दियां सजावां रब तुहानू वखा रहा है, उन्हां दी मिसाल अल्लाह पेश कर रहा है कि जेड़े अजाना सुनते सन पर नमाज वास्ते मस्जिद नहीं सन आउंदे। इन्हां दा सिर भारा हो जाता सी और शैतान थापड़े दे दे के आंदा सी और लेटिया रहो लेटिया रहो, नमाजा ही ने तेरियां जी, और नमाजा ही नमाजा ने इन्नी दुनिया पढ़ दी है पी तेरियां नमाजा तो रब नूं कुछ थोड़ चलिया। अल्लाह अकबर। तो ये लोग ने फरमाया कि सिर भारे हो जाते सन, इन्हां दे नमाज वाले पासे आउंदे ही नहीं सन, सुस्ती कर जाते सन। अज इन्हां दी सज़ा है और क़यामत तक इन्हां नूं इहो ही सज़ा मिलती रहेगी, अगे जहन्नम दा अज़ाब वखरा है। अल्लाह अकबर। और किसी बंदे नूं नहीं पता कि उन्हें कबर च किन्ना चिर किन्नी देर पिया रहना है और फिर उस कबर की जिंदगी ख़त्म कदों होनी है, कोई बंदा इस चीज़ के मुतालिक नहीं जानता। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल वाल इकराम सानू नमाजी बनाए। अल्लाह जुल जलाल वाल इकराम दा कुरान समात फरमाओ। कुरान करीम दे अंदर अल्लाह जुल जलाल वाल इकराम ने चंद अंबिया दा नाम लैके जिक्र फरमाया। सूरह मरियम में 16वां पारा है। किते अल्लाह फरमाते ने वज़कुर फिल किताब इब्राहीम इन्नहु काना सिद्दीकन नबिय्या। किते फरमाया वज़कुर फिल किताब इदरीस इन्नहु काना सिद्दीकन नबिय्यन व रफ़अनाहु मकानन अलिय्या। किते फरमाया वज़कुर फिल किताब मूसा। समझ आ रही है ना? वज़कुर फिल किताब मूसा इन्नहु काना मुखलसन व काना रसूलन नबिय्या। किते फरमाया वज़कुर फिल किताब इस्माईल इन्नहु काना सादिकल वादे व काना रसूलन नबिय्या।
اللہ اکبر. اے سارے انبیاء دے ذکر کر کے نا ہن اللہ تعالی سارے پیغمبراں دا نام لین تو بغیر ذکر فرما رہے نے. فرمایا اولئک الذین انعم اللہ علیہم. سبحان اللہ. اے سارے نبی نے جنہ تے اللہ نے انعام فرمائے. اسی نماز پڑھنے آنا تو نماز اللہ کو ایک دعا کرنے پر دعا او کردے نے جڑے فاتحہ پڑھ دے. کون دعا کردے نے؟ اللہ سانو جتھے سونے نبی دا حکم ہے نا اوتھے پڑھن دی توفیق عطا فرمائے. جتھے سونے پیغمبر دا حکم ہے اوتھے نہیں اسی پڑھ دے تے اونج اسی کہنے ہیں جی میں ذرا فاتحہ پڑھا ہوں. اللہ اکبر. تو فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. جڑا فاتحہ نہیں پڑھدا او دی نماز کوئی نہیں ہوندی. اللہ اکبر. تو نماز دے اندر ہر نمازی اللہ کو ایک دعا کردا ہے. پہلا اللہ دیاں تعریفاں کیتیاں پھر اللہ نال وعدہ کیتا اللہ عبادت تیری مدد تیرے کو منگاں گے. ہن دعا شروع کردا ہے کہندا ہے اہدنا الصراط المستقیم. سبحان اللہ. آکھو سبحان اللہ. اہدنا الصراط المستقیم. اللہ مینوں سدھے راہ چلا دے. اہدنا الصراط المستقیم. اللہ سانو سدھے راہ چلا دے. ہن وضاحت کردا ہے سدھا کنا لوکاں والا رستہ. صراط الذین انعمت علیہم. صراط الذین انعمت علیہم. اللہ اونا لوکاں دا راہ وکھا دے جنہاں تے تو انعام کیتا ہے. اللہ تیرے کولوں میں کوئی مال نہیں ہو منگدا. اچے او دے افسری جلال نہیں ہو منگدا. دنیا دا فانی کوئی کمال نہیں ہو منگدا. اسی پلے ہوئے سانو راہ سدھے پا دے. آمین تے آکھ دیو. سدھا راہ نہیں چاہیدا. اللہ اکبر. اسی پلے ہوئے سانو راہ سدھے پا دے. آمین دی چھل نہیں آئی. اسی پلے ہوئے سانو راہ سدھے پا دے. اسی پلے ہوئے سانو راہ سدھے پا دے. جیڑا اے پسند تینوں او ہوئی وکھا دے. جنہ پاگاں والے آتے کیتا تو انعامے اونا وچ لکھ دے وی ساڈا وی تو نامے. اللہ اکبر. صراط الذین انعمت علیہم. اللہ او سدھا راہ چاہیدا ہے اونا لوکاں والا راہ وکھائی جنہ تے تو انعام کیتا ہے. کنہ والا سدھا راہ جنہ تے اللہ نے اور انعام یافتہ طبقے کنے نے. پھر رب دا قرآن سنو. فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. انعام یافتہ چار طبقے نے. کنے؟ پہلا طبقہ نبیاں دا. دوجا طبقہ صدیقاں دا. تیسرا طبقہ شہیداں دا. تے چوتھا طبقہ صالحین دا. اللہ یعنی صراط الذین انعمت علیہم دا ترجمہ اللہ اہدنا الصراط المستقیم سانو سدھی راہ تے چلا. صراط الذین انعمت علیہم. اللہ مینو سانو نبیاں صدیقاں شہیداں تے نیک لوکاں والے راہ تے چلا دے. اللہ اکبر. تو ان انعام یافتہ انبیاء دا اللہ نے تذکرہ فرمایا اولئک الذین انعم اللہ علیہم.
اللہ فرماندے نے اے او لوگ نے جنہ تے اساں انعام فرمائے من النبیین من ذریت آدم اللہ اکبر آدم دی اولاد وچوں اے نبی نے جنہ تے اساں انعام فرمائے اللہ اکبر ہن اے تے سن انعام یافتہ لوگ اتھو تھوڑا جہا چھڈ کے اس آیت تو اگلی آیت دے اندر ہن اللہ ذوالجلال والاکرام انہاں لوکاں دا تذکرہ فرما رہے نے کہ پہلا انعام یافتہ ہن انہاں انعام یافتہ دیاں اولاداں دے وچوں ہی اگوں کچھ نلائق لوگ پیدا ہو گئے انعام یافتہ لوکاں دی اولاد وچوں نلائق لوگ اے اللہ دیاں ونڈاں نے اللہ دیاں تقسیماں نے اور اللہ ذوالجلال والاکرام دے ونڈارے نے کہ نیکاں وچوں بد تے بداں وچوں عالماں وچوں جاہل تے جاہلاں وچوں اللہ اکبر کبیرہ مشرکاں وچوں اللہ دا خلیل ابراہیم تے نوح پیغمبر وچوں مشرک کنان اے کدیاں ونڈاں نے اللہ اکبر فرعون رب دا باغی تے دشمن تے سرکش تے بیوی آسیہ جنتی عورت اے کدی ونڈ اوے ابو جال اسلام دا ازلی دشمن نمبر 1 تے پتر اکرمہ میرے سونے نبی دا صحابی کدیاں ونڈاں نے تو چنگیاں وچوں مندے تے مندیاں وچوں اللہ اکبر فرمایا ہن ان انعام یافتہ لوکاں دے وچوں ہی کچھ نلائق پرلے درجے دے سرکش پیدا ہو گئے انہاں دا قصور کیا ہے اللہ فرماندے نے فخلف من بعدہم خلف اے تے انعام یافتہ لوگ سن تے انہاں دے بعد ہن کچھ نلائق لوگ پیدا ہو گئے نااہل لوگ پیدا ہو گئے فخلف من بعدہم خلف اے کی کردے نے فرمایا اضاعوا الصلاۃ انہاں لوکاں نے نمازاں ہی ضائع کر دتیاں چنگیاں وچوں مندے آئے تے انہاں سب تو پہلا آگے کی کیتا اے مولوی صاحب دا منڈا ہے اے حضرت صاحب دا بیٹا ہے اے خطیب صاحب دا نور نظر ہے اے قاری صاحب دا لخت جگر ہے پر اللہ دا کرم ہے اج تک نماز دے نیڑے آئے ہی نہیں اللہ اکبر اے شرابی ہے تے مولوی صاحب دا منڈا ہے تے سید صاحب دی اولاد ہے شرابی بھی ہے بے نماز بھی ہے چور بھی ہے ڈکیت بھی ہے راشی بھی ہے زبان بھی بڑی گندی چلاندا ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات یہ سب تو پہلا انہاں نمازاں ضائع کیتیاں پھر انہاں نے اپنی نفسانی خواہش نو اپنا معبود بنا لیا اللہ دے مقابلے میں جڑا نفسانی خواہش دی گل مندا ہے نا وہ نفسانی خواہش دی عبادت کردا ہے اور قرآن دی دلیل پیش کر رہا میں گل وڈی کیتی ہے لیکن کولوں نہیں کیتی کہ اللہ تو علاوہ جڑا نفسانی خواہش نو مندا ہے ہر اپنی نفسانی خواہش نو پوریا کردا ہے جائز ہے ناجائز ہے اچھی ہے بری ہے جیسی بھی ہے انہوں پورا کردا ہے وہ بندہ اپنے نفس دا پجاری ہے انہیں اپنے نفس نو اپنا معبود بنایا ہے اللہ ذوالجلال والاکرام اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرماندے نے افرأیتا اے میرے پیغمبر کیا ویکھیا جے من اس بندے وال اتخذا جن نے بنا لیا ہے الہہ اپنا معبود کنوں ہواہ اپنی خواہش نو قرآن دا ترجمہ ہے نا کولو گل نہیں کیتی اے میرے پیغمبر کیا تسیں ایسے بندے وال ویکھے کہ جن نے اپنی خواہش نو نفس نو اپنا معبود بنایا ہوا ہے تو فرمایا اے لوگ جڑے نے نا خلف نا اہل
اور نالائق قسم دے لوگ فخلف من بعدہم خلف اے لوگ جڑے نالائق نے اضاعوا الصلاۃ سب تو پہلے انہاں نے نمازاں ضائع کیتیاں واتبعوا الشہوات پھر اپنی خواہش دی پیروی کیتی اللہ فرماندے نے اے نہ سمجھن سانو پوچھن والا کوئی نہیں اے نہ سمجھن سانو گرفت کرن والا کوئی نہیں اے نہ سمجھن سانو ویندا کوئی نہیں اے نہ سمجھن ساڑے سر تے کوئی نہیں فسوف یلقون غیا اللہ کہندا ایک ویلا آئے گا اسی انہاں نو جہنم دی غی نامی وادی دے اندر سٹاں گے غی وادی دا نام ہے غی اللہ اکبر اور حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے دیگر ائمہ مفسرین نے اس غی وادی دا نقشہ بیان کیتا فرمایا اے جڑا غی نامی طبقہ ہے نا اس طبقے دے اندر ساریاں جہنمیاں دی پیپ گر رہی ہوئے گی جہنم دے اندر سڑن دی وجہ تو جیڑی انہاں دی پیپ انہاں دا خون اور اے ناپاک قسم دا مواد کٹھا ہوئے گا وہ سارا اس غی نامی وادی دے اندر گر رہا ہوئے گا انہاں نمازاں ضائع کرن والیاں اور خواہشات نفسانی دی پیروی کرن والیاں نو اتھے سٹیا جائے سورت مریم میں 16واں پارہ ہے فرمایا فسوف یلقون غیا اسی انہاں نو غی وادی دے اندر سٹاں گے اللہ سانو ساریاں نو اپنی پکڑ تو محفوظ فرمائے اپنی گرفت تو اللہ محفوظ رکھے اپنے عذاباں تو اللہ بچا کے رکھے اور میں تینوں موقع دینا میں تینوں وارننگ دینا چاہنا میں تینوں دعوت فکر پیش کرنا چاہنا اور بڑے بڑے متکبر ظالم بڑے بڑے تو تے شے کوئی نہیں نا اللہ دے سامنے بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے ملک الموت حران جس دم گڑ وچ سنگل ڈالے کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ گڑیاں اللہ دی قسم ہے جدوں اللہ دی پکڑن والی ٹیم آ گئی تینوں چھڑان والا رہنا ہی کوئی نہیں اللہ اکبر کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں اج کل ملسن تینوں پکڑن والے پھر نکل جاسن سب اڑیاں آجا ہن دروازہ ہی کھلا اللہ آن دی توفیق دے آمین تے کہہ دے ہو اے نہ سوچو بھی اسی آ گئے ہن کسے واسطے آمین کیوں آکھی اللہ سارے انہوں آن دی توفیق عطا فرمائے اوے آجا ہن دروازہ ہی کھلا نہ کر فخر دلیری اوے جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاریاں تیری اللہ اکبر اللہ سانو زندگی پردہ نمازی بڑھائے اسی فوت ہوئیے اساں زندگی دی آخری نماز پڑھی ہوئے تے اللہ دے سامنے کی مشکل ہے نماز دی حالت چی اللہ موت نصیب فرما دے کئی خوش نصیب لوگ سنے نے سجدے گئے تے رب نو پیارے ہو گئے گل تے اے بھی رشک والی ہے نا بڑی فخر والی گل ہے کہ سجدے دی حالت چ موت آ گئی ہن اس تو اگلی فخر والی گل سونے پیغمبر نے فرمایا جس حالت بندہ مرے گا اسی حالت قیامت والے دن اٹھے گا شراب پیندا مریا شراب پیندا اٹھے گا کوئی جناب چوری کردہ مریا چوری کردہ اٹھے گا
گال کڑدا مریا گالاں کڑدا اٹھے گا سجدے دی حالت وچ مویا سجدے کردا ہی اٹھے گا اللہ اکبر تو اللہ ذوالجلال سانو نیک موت نصیب فرمائے اللہ سانو سارے نمازی بنائے اللہ سانو سارے اس سال دے اندر جو ساڑے کولو غلطیاں کوتاہیاں ہویاں نے اللہ سانو معاف فرما دے وے جو کوئی ٹٹیاں پجیاں حسنات نیکیاں ساڑے کولو ہو گئیاں نے اللہ انہاں نو بڑھا چڑھا کے ساڑی نجات دا ذریعہ بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین